یتیم دا مقام، یتیم دا مرتبہ، یتیم دا شان، اس گل دے اتوں بھی اندازہ لگاؤ کہ جدو حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ آپ روزہ رکھ دے نے، جدو روزہ رکھ دے نے، شام دا وقت ہوتا ہے، کھانا سامنے موجود ہے، ایک دروازہ کھٹکھٹان والا دروازہ کھٹکھٹاتا ہے، حضرت علی رضی اللہ تعالی عنہ آپ پوچھتے ہیں کہ دروازہ کھٹکھٹان والا کون ہے؟ باہر کو آواز آتی ہے میں مسکینہ بھوکا ماں، اے نبی دے گھر والیوں میں کو کھانا دے دیو۔ حضرت علی المرتضیٰ اپنے سامنے وہ کھانا اٹھا کے اس مسکین دے حوالے کر دیتے ہیں۔ دوسرا دن آ گیا، پھر حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ آپ روزہ رکھ لے نے، جدو روزے افطاری کا وقت آتا ہے، کھانا سامنے موجود ہے، پھر دروازہ کھٹکھٹان والا دروازہ کھٹکھٹاتا ہے، پوچھا دروازہ کون کھٹکھٹا رہا ہے؟ باہر تو آواز آتی ہے میں ایک یتیم ہاں، بھوکا ماں، اے نبی دے گھر والیوں میں کھانا کھلا دیو۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ آپ کھانا اٹھا کے اس یتیم دے حوالے کر دیتے ہیں۔ جدو تیسرا دن آتا ہے کہ پھر جناب حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ آپ روزہ رکھتے ہیں، جدو افطاری کا وقت ہوتا ہے، اس وقت کھانا تیار ہو گیا، سامنے موجود ہے، پھر اسی طرح ایک دروازہ کھٹکھٹان والا دروازہ کھٹکھٹاتا ہے، پوچھا دروازہ کھٹکھٹان والا کون ہے؟ باہر تو آواز آتی ہے اے علی میں ایک قیدی ہاں جیڑا تہاڈے در دے اوتے سوالی بن کے آیا ہاں، بھوکا وا کھانا دے دیو۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ آپ کھانا اٹھا کے اس قیدی کے حوالے کر دیتے ہیں۔ رب کائنات نو اس قیدی دے نال بہتر سلوک کرنا، اس مسکین دے نال چنگا سلوک کرنا، اس یتیم دے نال چنگا سلوک کرنا اتنا پسند آیا کہ رب کائنات نے اس کو اپنا غلام بنا دیتا ہے۔ اس وجہ تو حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کے غلاموں، یتیم کا بڑا مقام، یتیم کا بڑا شان سنو۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ کہتے ہیں کہ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا الساعی علی الارملۃ والمسکین کالمجاہد فی سبیل اللہ واحسبہ قال وکالقائم لا یفطر وکالصائم لا یفطر۔ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جیڑا بندہ بیوہ اور مسکین دی کماں دے اندر کوشش کرنے والا ہوتا ہے، وہ انج ہوتا ہے جویں راہ خدا دے اندر جہاد کرنے والا ہوتا ہے۔ اور یہ بھی نہیں بلکہ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا وہ لوگوں سن لو، جیڑا بندہ کسی مسکین دی کماں دے وچ کوشش کرنے والا ہوتا ہے، رب اس کو اے واجے روزے دار تے روزیاں دا ثواب عطا فرماندا ہے جس نے کبھی زندگی دے اندر روزہ افطار نہیں کیتا ہوتا۔ اے مقام اے مرتبہ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے غلاموں، اور اے بھی نہیں بلکہ سنو حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے مسکین کا شان کیویں بلند کیتا، مقام کیویں بیان کیتا۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ آپ کہتے ہیں کہ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا، حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے غلام صرف میں نہیں کہ جڑا بندہ جناب مسکین دے نال اچھا سلوک کردا ہے، رب کائنات اس کو اپنی عبادت کرن دا ثواب عطا فرماتا ہے، روزے رکھن دا ثواب عطا فرماتا ہے۔ بلکہ سنو حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں، فرمایا من قضا لأحد من امتی حاجۃ یرید ان یسرہ بہا فقد سرنی ومن سرنی فقد سر اللہ ومن سر اللہ ادخلہ الجنہ۔ اللہ تبارک و تعالیٰ کا نبی فرمایا جس نے میرے کسی امتی کی حاجت کو اس وجہ تو پورا کیتا کہ میرا امتی خوش ہو جائے
यतीम फिल जन्ना हाकज़ा व अशार बिस्सबाबति वल युस्ता व फर्रज बैनहुमा शैया। अल्लाह तबारक व तआला ने नबी ने फरमाया ऐ मेरी उम्मत के लोगों, जेड़ा बंदा किसी यतीम की परवरिश करने वाला है, कल क़यामत वाले दिन मैं और वो बंदा इस तरह होंगे जिस तरह हथ दियां दो उंगलियां इकट्ठियां होंदियां ने। जेड़ा बंदा यतीम की परवरिश करने वाला है, अल्लाह तबारक व तआला का नबी फरमा गया, फरमाया इस तरह से इकट्ठे होंगे जिस तरह हथ दियां दोनों उंगलियां नाल नाल ने। बल्कि सुनो हुजूर नबी करीम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ने फरमाया आन इब्न अब्बास रज़ियल्लाहु तआला अन्हु क़ाल मन क़बल यतीमन मिन बैनिल मुस्लिमीन इला तामिही व शराबिही अदखलहुल जन्ना। अल्लाह तबारक व तआला ने नबी ने फरमाया ऐ लोगों, सुन लो, जिस बच्चे का बाप फौत हो गया उस यतीम दी जेड़ा बंदा परवरिश करता है, अल्लाह के नबी ने फरमाया है कायनात वालियो सुन लो, रब्बे कायनात यतीम को खिलाने की वजह तो यतीम को पिलाने की वजह तो रब्बे कायनात यतीम की परवरिश करने वाले को जन्नत दे अंदर दाखिला अता फरमा देता है। यतीम की जेड़ा बंदा परवरिश करता है, सुनो हुजूर नबी करीम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम का फरमाने वाली शान सुन। तेरे और मेरे नबी करीम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ने फरमाया अन नबी हुरैरा अन नबी खैरु बैतिन फिल मुस्लिमीन बैतुन फी यतीमुन युरसलु इलैहि व शर्रु बैतिन फिल मुस्लिमीन बैतुन फी यतीमुन युसाबु इलैहि। अल्लाह के नबी ने फरमाया कायनात वालियो, मुसलमानों दे घरां दे विचों सब तो बुरा घर वो होंदा है जिहदे अंदर कोई यतीम होंदा है, ओदे नाल बुरा सलूक होंदा है। फरमाया सुन लो, मुसलमानों दे घरां दे विचों सब तो बेहतर घर वो होंदा है जिहदे विच कोई यतीम होंदा है, यतीम दे नाल चंगा सलूक होंदा है। जिहदे विच कोई यतीम होंदा है, यतीम दे नाल चंगा सलूक होंदा है। और मेरी सुन ते पूरा रज़ियल्लाहु तआला अन्हु आप कहते हैं अन नबी हुरैरा अन्ना रजुलन शका इला रसूलिल्लाहि सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम कसरत क़ल्बी फक़ाल लहू इन अरदत तलीन क़ल्बिका फअतइमुल मिस्कीन व अमसह रअसल यतीम। हुजूर नबी करीम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम दी बारगाह दे अंदर एक बंदा आ गया, आके कहता है सोहणिया मेरा दिल बड़ा सख्त है, मेरा दिल बड़ा डाढ़ा है, मेरे दिल के अंदर नरमी नहीं आ रही। अल्लाह के नबी ने फरमाया फिर जा चला जा, मिस्कीना को खाना खिलाया कर, मिस्कीना को पानी पिलाया कर। रब्बे कायनात मिस्कीना को खाना खिलाने की वजह तो तेरे दिल के अंदर नरमी पैदा कर देगा। ते जदों तू किसी यतीम दे सर दे उत्ते अपना हाथ फेर देगा, रब ताई तेरे दिल नूं नरम फरमा देगा। जेड़ा बंदा यतीम दे नाल चंगा सलूक करदा है, यतीम दे नाल अच्छा सलूक करदा है, सुनो रब्बे कायनात उसको की मकाम अता फरमाता है। तेरा और मेरा नबी फरमा गया, फरमाया अन नबी उमामा रज़ियल्लाहु तआला अन्हु अन्ना रसूलल्लाहि सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम क़ाल मन मसअला सयतीमिन लम यमसहु इल्ला लिल्लाहि कान लहू बिकुल्ली शारा। अल्लाह के नबी ने फरमाया दुनिया वाले हो सुन लो, जेड़ा बंदा किसी यतीम दे सिर दे उत्ते अपना हाथ रख देता है, जितने ओदे हत्थां तले पा लांदे ने, रब यतीम दे सर दे उत्ते हर रखण दी वजह तो ओदे उतने गुनाहां नूं माफ फरमा देंदा है। जेड़ा बंदा यतीम दे नाल चंगा सलूक करदा है, जेड़ा बंदा यतीम दे नाल अच्छा सलूक करदा है, रब्बे कायनात उन जन्नत दा दाखला भी अता फरमाता है। हुजूर ने
فرمایا او لوگو او وقت گزر گئے جدو لوگ یتیماں دے نال برا سلوک کردے سی حضور دی آمد تو پہلے نا جی جدو حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم حلی تشریف نہیں سی لے کے آئے تے جدو کوئی یتیم ہو جاتا سی نا تے لوگ اس کو اپنے گھر بھی نہیں سن بڑھن دیندے کہ او بچہ ہے جدو آیا ہے دنیا دے اوتے دا پیو جڑا او دنیا دے اوتوں چلا گیا ایدی ماں دنیا دے اوتوں چلی گئی یتیماں دے نال ایسا سلوک ہوتا سی کہ جناب اس کو پرایا دھن سمجھا جاتا سی ہوتے اور جڑے سکے رشتہ دار ہوندے سی وہ بھی جناب روح پھیر لگے سی لیکن جدو قبری والا دنیا دے اوتے آیا نا تے پھر حضور نے اعلان فرمایا او دنیا والے او میری امت دے لوگوں یتیماں دے نال برا سلوک نہیں کرنا جیڑا بندہ چنگا سلوک یتیم دے نال کرے گا میں محمد اور وہ بندہ قیامت والے دن انج نال ہوا جویں ہاتھاں دیاں دو گلیاں نال یہ یتیم دی پرورش کرنے والے دا مقام ہے یتیم کی پرورش کرنے والے دا مرتبہ ہے اور یہ بھی نہیں بلکہ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے غلاموں سنو مصنف عبد الرزاق دے اندر انہوں نے بڑی خوبصورت بات لکھی بعد محدثین نے اس کو ایک قول لکھا ہے کہ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کا فرمان ہے کہ بعد یہ آکھا ہے کہ حضرت داؤد علیہ السلام دا ایک قول ہے وہ کی قول ہے فرمایا کہ یتیم دے نال انج سلوک کرو جویں تسی اپنی اولاد دے نال سلوک کرتے ہو یتیم دے نال ان سلوک کرو جویں اپنی اولاد دے نال سلوک کردے ہو فرمایا اگر اپنی اولاد نو سینے نال لاندے ہو تے پھر یتیم نو سینے نال لایا کرو فرمایا کہ اگر یتیم دے سامنے تسی اپنی اولاد دا متھا چومدے ہو تے پھر تانوں چاہیے ہے کہ اس یتیم دا بھی متھا چومیا کرو فرمایا کہ جیڑی چیز تسی اپنی اولاد دے واسطے لے کے آندے ہو او بھی یتیم واسطے بھی لے کے آیا کرو جدو اے تسی عمل کر لو گے رب کائنات تہاڈے گناہاں نوں معاف فرما دے گا برادران محترم یتیم دے نال چنگا سلوک کرن دا بڑا مقام ہے بڑا شان ہے سنو حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ آپ کہتے ہیں کہ کائنات والیو سنو جس بندے نے 3 یتیم پالے جس بندے نے 3 یتیم پالے 3 یتیماں دی پرورش کی تھی حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا کہ انجی ہے جنہیں وہ رات بھر رب دی عبادت کرتا رہتا ہے اور حضور نے فرمایا کہ جیڑا بندہ 3 یتیماں دی پرورش کرتا ہے فرمایا صرف نہیں کو رات بھر عبادت کرتا ہے فرمایا کہ وہ انجی ہے جنہیں دن بھر وہ روزہ رکھتا رہتا ہے فرمایا کائنات والیوں گل اتنی نہیں ختم ہوئی بلکہ سنو جیڑا بندہ 3 یتیماں دی پرورش کرتا ہے اور ان جو ہوتا ہے جنہیں تلوار لے کے رب دی راہ کے اندر جہاد کر رہے ہوتا ہے یہ یتیماں دی پرورش کرنے والے دا مقام ہے ایک یتیماں دی پرورش کرنے والے دا شان ہے اس وجہ تو میرے بھائی اگر کوئی گھر کے اندر یتیم ہے اگر کوئی خاندان کے اندر یتیم ہے اگر کوئی برادری کے اندر یتیم ہے کہ اس کو پرایا نہ سمجھیا کر اس کو اپنا سمجھیا کر کیوں اس وجہ تو کہ رب کائنات دے نبی نے بھی یتیماں نو ہی اپنا سمجھیا ہے مسکیناں نو ہی اپنا سمجھیا ہے سنو ایک بہت ہی پیارا واقعہ حضرت زید اے زید کون نے کہ ملک یمن دے وچوں رہن والے اپنی ماں دے نال سفر کر رہے ہیں ماں دے نال سفر کر رہے ہیں قافلے دے اندر تے قافلے کو ڈاکو پے گئے جدوں ڈاکواں نے قافلے کو لٹیا نہیں تے اس زید نو بھی انہاں نے یرغمال بنا لیا جدوں یرغمال بنایا تے اے بھی غلام بن گئے ہن اے وکدے وکاندے حضرت خدیجہ الکبریٰ جڑی تیری اور میرے نبی دی پہلی زوجہ محترمہ نے ساڈی مسلماناں دی ماں نے پہلیاں انہاں دے جناب غلامی دے اندر آ گیا کہ جدوں حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا نکاح ہویا نا حضرت خدیجہ الکبریٰ دے نال تے حضرت خدیجہ الکبریٰ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر عرض کردیاں نے حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے غلام حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ دا جدوں نکاح ہویا ہے حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نال حضرت خدیجہ الکبریٰ کہنیاں نے سونیا محبوبا اج تو بعد میں بھی تہاڈیاں میرا غلام بھی
موجود ہے. بائیں تو دروازہ کھٹ گیا. اللہ اکبر. اللہ کے نبی نے پوچھا دروازہ کھٹکان والا کون ہے؟ آواز آئی اسی یمن تو آیا. سب پتا چلیا ہے ساڈا بیٹا جناب تہاڈی غلامی دی زندگی بسر کر رہا ہے. اللہ اکبر. حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے دروازہ کھولیا. پوچھیا تسی زید دے کی لگدے ہو؟ کہنے لگا کہ جناب میں زید دا باپ ہاں. میں زید دن رات ڈھونڈدا اج جناب تہاڈے کول آیا. پتہ چلیا تہاڈے کول میرا بیٹا غلامی دی زندگی بسر کر رہا ہے. حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے حضرت زید دے والد نو کہا اس طرح کرو کہ تسی ایتھے بیٹھ جاؤ. میں زید نو بلاندا ہاں. اگر زید اپنی مرضی دے نال تہاڈے نال جائے گا میں محمد مصطفیٰ نہیں روکاں گا. اگر زید میرے کول رہنا چاہے گا تساں نہیں روکو گے. اللہ اکبر. او باپ کہنے لگا میں یہ شرط منظور ہے. حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے جناب حضرت زید کو بلایا ہے کہ اے زید تیرا باپ تینوں لین دے واسطے آیا ہے. اگر تو اپنے باپ دے نال جانا چاہنا ہے میں محمد مصطفیٰ تینوں نہیں روکاں گا. اگر تو میرے کول رہنا چاہنا ہے تیرا باپ تینوں نہیں روکے گا. کہنے لگا سونیا محبوبا تسی کی سمجھیا میں جناب تہاڈا ساتھ چھڑ جاواں گا؟ نا نا اے اللہ دے محبوبا سن لو میرا جینا بھی تہاڈے نال ہے میرا مرنا بھی تہاڈے نال ہے. اللہ اکبر. جدوں جناب اس غلام نے اتنی بات کیتی ہے تیرے اور میرے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے اس غلام داد پکڑیا ہے. خانے کعبے دے جناب اللہ اکبر سین دی اللہ دا نبی پہنچ گیا. فرمایا او دنیا والے ہو آج تو بعد زید میرا غلام نہیں رہا ہے بلکہ زید کو میں محمد مصطفیٰ نے اپنا بیٹا بنا لیا ہے. تائیں تے شاعر کہتا ہے سب سینے لان والا. اونچی آواز نال سب سینے لان آ گیا اونچے رتبے پا. اونچی آواز نال اونچے رتبے پا سب سینے لان والا گیا اونچے رتبے پا. اللہ اکبر. حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے غلام میرے نبی نے دسیا کائنات والے ہو کسی یتیم دے نال جڑا برا سلوک نہیں کرنا ہے مسکین دے نال برا سلوک نہیں کرنا ہے. آؤ سنو ایک مرتبہ عید کا جناب مبارک دن ہے. اللہ تبارک و تعالی دا نبی جناب اللہ اکبر جا رہا ہے. اچانک اللہ تبارک و تعالی دا نبی کی دیکھتا ہے چھوٹے چھوٹے بچے جناب اپنے اپنے کھلونے دے نال کھیڈدے پے نے. اوترے جناب بچے دے اوتے نگاہ پیندی ہے جیڑا ساریاں تو الگ تھلگ بڑا ہی غمگین بیٹھا ہے بڑا دکھی بیٹھا ہے. تیرے اور میرے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا اے بیٹا دس نے صحیح کی وجہ ہے تو جناب کیوں غمگین بیٹھا ہے تو کیوں دکھی بیٹھا ہے؟ سارے بچے تے بڑے خوشی دے نال عید والے دن کھیل رہے ہیں. وہ کہتا ہے اے اللہ دے محبوبا انہاں دے ساریاں دی ماں بھی زندہ نے باپ بھی زندہ نے. اللہ اکبر. کاش اگر میرا باپ زندہ ہوتا میں بھی جڑا وہ کھلونیاں دے نال کھیل رہے ہوتا. اللہ تبارک و تعالی دے نبی نے اس بچے کو اپنے سینے دے نال لایا. فرمایا اے بچے کیا تو اس گل دے اوتے راضی نہیں ہے کہ تیرا باپ محمد مصطفیٰ بن جائے تیری
اپنے گدیاں دے اوتے سوار کیتا ہے ادھر جدوں بچیاں دی نگاہ اس یتیم دے اوتے پئی ہے ایک بچہ زارو قطار روندا جا رہا ہے حضور نے پوچھا بچے دس تو اج کیوں رو رہے ہیں کہندا ہے اللہ دے رسول کاش اس بچے دی جگہ دے اوتے اج میرا والد فوت ہویا ہوندا میں اج تواڈے گدیاں دے اوتے بیٹھ کے عید پڑھن جا رہا ہوندا علیہ وسلم دے غلام یتیماں دے نال اللہ دے نبی نے این سلوک کیتا ہے اور یہ بھی نہیں بلکہ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے غلام ایک اور بڑی پیاری بات مسند دے اندر ایک بات موجود ہے کہ حضور ایک غلام حضور ایک صحابی حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر آئے بات بڑی مزے دی اور انشاءاللہ سنو گے تو آڈا ایمان تازہ ہوئے گا وہ علیحدہ گل ہے جدو امام جنازے دی باری آوے تو اسی جناب دوجے امام اگے کھڑے کر دے ہو دکانہ دی افتتاح دی باری آوے تو دوجے کو دعا کرا لیتے ہو لیکن انشاءاللہ تعالیٰ العزیز یہ بات ہے کہ اللہ کسی بھی سکولی ایمان اللہ پڑھ گئی حضور دے غلام سنو اللہ اکبر اے مسند دے اندر بات موجود ہے حضور دے غلام سن انہاں دی بیوی فوت ہو گئی بچے انہاں دے چھوٹے چھوٹے دنے وہ سارے دن جناب مزدوری کرتا ہے او دا جڑا پڑوسی ہے نا اس پڑوسی دے گھر ایک کھجور ہے اور کھجور ونگی ہے کھجور ٹیڑھی ہے اور او کھجور ٹیڑھی ہون دی وجہ تو نا او جڑا پھل ہے کھجور دا اس حضور دے غلام دے سین کے اندر گر جاندا ہے او دے بچے چھوٹے نے او چاہ کے جناب کھا لیندے نے جدو اس کھجور دا مالک آندا ہے جی وہ کھجور سی وہ بچیاں نوں مارتا ہے بچیاں دے نال جڑا وہ برا سلوک کرتا ہے وہ حضور دی بارگاہ کے اندر حاضر ہوندے نے کہندے نے سونیا محبوبہ ایک مہربانی فرماؤ کہ جیڑا نے میرا پڑوسی ہے او دے گھر کھجور ہے وہ میرے گھر کنڈی ہوئی ہے اور او دا پھل میرے بچے چاہندے نے او جڑا کھجور دا مالک ہے میرے بچیاں نوں بڑی تکلیف دیندا ہے اللہ دے نبی نے فرمایا اس کو بلا کے لیا جب آ گیا نا کہ حضور نے فرمایا کہ اے رابی اگر تجھے کھجور میں محمد کو دے دے گا تو بدلے کے اندر میں جنت دے اندر محمد کو ایک کھجور کی ضمانت دیتا ہوں وہ مسلمان نے سمجھ کیا ہو جناب جنت کہہ ویکھنے جو کچھ کرنے نقد و نقدی کرے حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم کے غلام سن جنہاں دا نام حضرت دہدہ سی وہ تھے موجود سی کھڑے ہوئے کیا یا رسول اللہ یہ جڑی تسی جنت دے درخت کی ضمانت دیتی ہے کیا اس بندے واسطے خاص ہی یا جیڑا بھی اگر کوئی خرید کے وقف کر دے گا تو کیا اس واسطے بھی اللہ دے نبی نے فرمایا کہ جیڑا اس کھجور کو خرید کے وقف کر دے گا میں محمد اس کو بھی جنت دی کھجور دی ضمانت دینا سبحان اللہ ہن یہ حضرت دہدہ جڑے سن انہاں دے کول کوئی کھجور نہیں سی انہاں دے کول کھجوراں دا باغ سی جی دے اندر 600 کھجوراں سن کوئی ایک دو کھجوراں نہیں بلکہ 600 کھجوراں دا باغ سی ہن یہ جناب اس کھجور دے باغ دے مالک کو اس کھجور دے مالک کو کہنے لگے جناب کھجور دے دے اس نے کہا نہیں دے تانوں پتہ ہے جدوں بندہ اڑ جاوے تے اڑ ہی جاوے جدوں نہ کوئی بندہ دین تے چیز آوے تے بدل کے اندر کوئی سونے دی چیز دیو کہ وہ دے نہیں اور مزے دی بات ہے کہ حضرت ابو دہدہ جڑا ایک کھجوراں دا باغ سی نا ایدے بارے چ لکھیا ہے کتاباں دے اندر کہ جڑا بندہ اگر سر دے اوتے ٹوکرا لے کے نا باغ وچ تر پیندا سی کھجوراں توڑدا نہیں سی فرماندے نے کہ دوجے کونے دے وچ جان تو پہلے کھجوراں نال خود بخود ہی ٹوکرا بھر جاتا قیمتی کھجوراں سی ہن حضور دے غلام مختصر ہے اے ہن جدوں دے کول گئے نا پوچھے ہاں بھائی کھجور دینی اس کیا نہیں دینی آپ نے فرمایا کہ کر اس ایک کھجور دے بدلے میرے باغ وچوں 10 کھجوراں میں تینوں دینا وا ایک کھجور میں نے دے دی اس نے کہا نہیں دینی آپ نے فرمایا پھر آپ نے بولے ملائی آپ نے فرمایا چل 10 دے بدلے نہیں دیندا 20 کھجوراں دینا اس نے کہا نہیں دینی کردیاں 40 کھجوراں آپ نے فرمایا ایک کھجور دے بدلے 40 کھجوراں دے درخت میرے کولو لے لے ایک کھجور بگی جڑا او میں دے دے کہنے لگا نہیں دینی کہنے لگا کہ ایکو صورت ہے اے دہدہ اگر 600 بوٹیاں والا جڑا باغ ہے
کہ ایک کھجور دے بدلے مینوں دے دے میں تینوں ایک کھجور دے دے عاشق تے عاشق ہوندے نے نا پھر جدوں اس نے سنیا نا ایک کھجور دے بدلے سارا باغ جا رہا ہے کہ آپ نے نہیں کیا کہ میں سوچدا ہوں آپ نے فرمایا جلدی کر دین والی گل کر کہ ایک کھجور مینوں دے دے بدلے کے اندر میں سارا باغ تینوں دے دیتا ہے حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ والہ وسلم دے غلام ہن جناب اللہ اکبر حضور دے غلام جدوں سارا کھجوراں دا باغ سارا کھجوراں دا باغ دے کے حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ والہ وسلم دی جناب خدمت کے اندر پیش ہوندا ہے اللہ دے نبی نوں دسیا گیا سونے محبوبا اج تے خدا نے کمال کر دیتا ہے ایک کھجور دے بدلے 600 کھجور جڑا او دے دنیا نے اللہ دا نبی اٹھ کے استقبال کردا ہے فرمایا اے خدا ہنے میرے کول جبریل آیا سی آ کے مینوں دس کے گیا ہے سونیا ابو طہطا آ رہا ہے اس نوں دس دیو اساں نے جناب جنت دے اندر ایک باغ دین دی وجہ تو اس دے جنت دے اندر کئی کھجوراں دے باغ اس نوں عطا فرما دتے اے بات حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ والہ وسلم دے غلام اج دا یتیماں دے متعلق مسکیناں دے متعلق چلان دا مقصد یہ کہ تہاڈے دل دے اندر بھی یہ شوق پیدا ہوئے کہ اساں بھی یتیماں دے نال چنگا سلوک کرنا ہے تہاڈے اور میرے نبی کریم صلی اللہ تعالی علیہ والہ وسلم نے فرمایا فرانا وکافر الیتیم فی الجنہ ہاکذا واشار بالصحابۃ والوسطی اللہ دے نبی نے فرمایا کہ جیڑا بندہ یتیماں دے نال چنگا سلوک کرتا ہے نا جدوں قیامت والا دن ہوئے گا میں او بندہ جیڑا یتیماں دے نال چنگا سلوک کرتا رہیا فرمایا سی انج نال ہوواں گے جویں ہاتھ دیاں دو انگلاں نال لے اور یہ نہیں بلکہ حضور نے فرمایا من قبض یتیما من بین المسلمین الی طعامہ و شرابہ ادخلہ الجنہ حضور نے فرمایا کہ جیڑا کسی یتیم مسکین کو کھانا کھلاتا ہے اس کو پانی پلاتا ہے اللہ دے نبی نے فرمایا رب اس کو جنت عطا فرما دیتا ہے اور یہ بھی نبی کریم صلی اللہ تعالی علیہ والہ وسلم نے فرمایا کہ مسلماناں دے وچوں سب تو گھراں دے وچوں سب تو برا گھر ہوئے کہ جدے وچ یتیم ہوے تے یتیم دے نال برا سلوک ہوے اور فرمایا مسلماناں دے گھراں دے وچوں سب تو چنگا گھر ہوئے کہ جدے وچ یتیم ہوے تے یتیم دے نال چنگا سلوک ہوے یتیم ہوے تے یتیم دے نال چنگا سلوک ہوے اور یہ بھی حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ والہ وسلم دے غلام اس دنیا دے اوتے بڑے بڑے سخت دل لوگ موجود نے اللہ دے نبی دے کول ایک بندہ آ گیا اے میں خلاصہ بیان کر رہا ہوں مختصراً حضور دے کول ایک بندہ آ گیا کہندا ہے سونیا میرا دل بڑا سخت ہے اللہ دے نبی نے فرمایا یتیم دے سر دے اوتے ہاتھ پھیریا کر رب تیرے سخت دل نوں نرم فرما دے گا اور حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ والہ وسلم نے فرمایا میری امت دے لوگو جیڑا بندہ یتیم دے سر دے اوتے ہاتھ رکھ دیتا ہے جتنے اوتے ہاتھ تلے وال آندے نے رب اس دے سارے گناہاں نوں معاف فرما دیندا ہے